حضرت سیدہ فاطمہ الزہرا فرماندیاں میں اتنے حضور دے جان تو بعد پریشان ہوئی، یارا لوگ اج کہندے جی صحابہ میلاد نہیں منایا تے گلاں کیوں جیاں کرنے؟ ساڈے بزرگاں نے لکھیا 3 صدیاں تک اندر درد نہ ہوئے تے پیو بھی مرے ہوئے تو کسی نو درد نہیں ہوندا چلیا۔ پیو میں ویکھیا لوگاں دے مرے ہوندے پینٹا چ پا کے لوگ سیاست تے گفتگو کر رہے ہوندے، پیو دا جنازہ پیا ہوندا، اندر بندے نہ مرے ہوئے تو پھر تو گل ہی کوئی نہیں، اندر بندے نہ مریا تو لوگ گلاں کرنے جی صحابہ میلاد نہیں منایا۔ ساڈے بزرگاں نے لکھیا فرمایا 3 صدیاں 300 سال حضور دی امت نو حضور دا جڑا دنیا تو جانا سی وہی نہیں بھولیا۔ صحابہ اپنی اولاداں نو دسیا، انہاں اپنی اولاداں نو دسیا یار حضور گئے تے ساڈے تے گزری، حضور گئے تے ساڈے تے گزری۔ سیدنا صدیق اکبر جدوں گل کردے تے منہ جو بھنے ہوئے گوشت نہیں بو آندی سی، صحابہ کیا جی مسواک کوئی نہ کرنے، اے تواڈے منہ چ بھنے ہوئے گوشت دی بو آندی؟ آپ نے فرمایا یار ایک گل نہیں، جدوں رسول اللہ ظاہری دنیا تو تشریف لے گئے تے تسی تے رو پے، حضرت عمر تلوار چک لئی تے جناب ہوش بے ہوش ہو گئے، تواڈے رنگ بدل گئے تے صدیق نہیں رویا، جے میں رو پیندا تے مینوں کنے چپ کرانا سی؟ فرمایا میں وہ جڑا حضور دے فراق دا جڑا درد آیا نا میں اندر پیتا تے میرا دل جل گیا۔ ما زال جسمہ یجری حتی ماتا کان سبب موت ابی بکر موت رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ صدیق اکبر کا دنیا سے جانے کا سبب ہی یہ ہوا کہ آپ کا حضور کی جدائی میں جسم پگھلتا رہا، جب پگھل گیا تو صدیق چلے گئے اس دنیا سے۔ یار جس نو محبت نہ ہوئے وہ سانو تو کچھ کرن دے نا جناب، جس نو محبت نہیں تو انہوں چاہیے۔ اقبال کہندا ذرہ عشق نبی از حق طلب سوزے صدیق و علی از حق طلب۔ اقبال کہندا جے محبت رسول کوئی نہیں آ تے رب کولوں منگ، ساڈے کول تے ہو جائے علاج کوئی نہیں، تینوں گولی دئیے تے تیرا دل حضور دی محبت مچل اٹھے۔ امام مالک جدوں حضور دا نام آندا سی تے رنگ بدل جاندا، دورے تریرے ہو جاندے، شاگرد کہندے حضور کی ہویا؟ اے تسی بڑے اچھے نہیں لگدے، جدوں تسی حضور دا نام آندا تے تہاڈا رنگ بدل جاندا تے تسی جناب پٹن تو مراد لیٹن لگ پوندے ہو، کدی تہاڈا جناب انج ڈھہ پوندے ہو تے لوگ کی ویکھدے ہونے بھائی امام مالک نو بہن تے چج نہیں آندا؟ آپ نے فرمایا چلے جو میں ویکھدا جے تسی ویکھدے تے کدی اعتراض نہ کرنا۔ اپنی اپنی محبت دیاں باتاں۔ امام مالک ساری زندگی مدینہ پاک کی جتیاں نہیں پائیاں، گھوڑے ہوتے سوار نہیں ہوئے، زندگی ایک باری حج کیتا، اپنی محبت دیاں باتاں۔ ہن امام مالک تے کوئی فتویٰ لا سکنا کہ صدیق اکبر جتیاں پائیاں تے امام مالک نہیں پائیاں؟ امام مالک تو کوئی فتویٰ لا سکنا اس گل دا کہ جی صدیق اکبر نالوں زیادہ پیار آیا امام مالک نو، انہاں کیوں نہیں مدینے جتیاں پائیاں؟ محبت دے اپنے اپنے تقاضے ہوندے، کبھی آوارہ ہو بے خان ماں عشق، کبھی شاہ شہان ہو شیرواں عشق، کبھی میدان میں آتا ہے زرہ پوش، کبھی عریان و بے تیغ و ثنا عشق، کبھی تنہائی کوہ و دمن عشق، کبھی سوز و سرور و انجمن عشق، کبھی سرمایہ محراب و منبر، کبھی مولا علی خیبر شکن عشق۔ صدق خلیل بھی عشق، محبت دی باتاں۔ جس نو محبت کوئی نہیں چاہیے اللہ دی حبیب دی محبت منگے۔ 2 لیٹا سی لا دئیے تے لوگوں نے باہر بچے جناب گمراہی تے میسج چلا دے صحابہ نے میلاد منایا۔ میں کہا ذلیلا صحابہ دیاں گلاں کرنا، صحابہ تے میلاد منا دے بلوچستان تک آ گئے، گھوڑے تے سوار ہو کے تے تلواراں چک کے بلوچستان تے آ گئے، آذربائیجان جا پہنچے، قیصر و کسریٰ دے دروازے جا کھڑکائے، ہٹوائے حضور آ گئے، ہٹوائے حضور آ گئے، حضور آ گئے۔ ابانا مولدہ عن طیب عنصرہ یا طیب مبتدأ منہ و مختتم یوم تفرس فیہ الفرس انہم قد انذروا بحلول البوس والنکم وبات ایوان کسریٰ وہو منصدع کشمل اصحاب کسریٰ غیر ملتئم۔ حضور آ گئے، نوشیرواں عادل بادشاہ دے محل دے 14 کنگرے گر گئے، حضور آ گئے۔ 1000 سال مجوسیاں دی اگ جل رہی، والنار خامدۃ الانفاس من اسف علیہ والنار ساحل عین من صدم۔ امام بوصیری کہتے ہیں 1000 سال جناب آتش کدہ جل رہا، حضور آ گئے، اسے رات بجھ گیا، فرمایا بس کر رہے ہوں، حضور آ گئے، حضور آ گئے، حضور آ گئے۔ حضور آ گئے، حضور آ گئے۔ والنار ساحل عین من صدم، نہر فرات
جس دے کنارے تے مجوسیاں نے، عیسائیاں نے، یہودیاں نے معبد بنائے ہوئے سن، نالے ٹھنڈے پانی پیندے، نالے جناب غیر اللہ دا عبادت کر دے، حضور آ گئے والنار ساحل عین من صدمی، حدیث پاک وچ موجود ہے نہر فرات ان چل رہی سی، جس صبح حضور آئے نہر فرات انج ہو گئی، اور میں بس حضور آ گئے، ہن حضور آ گئے، کلم ازل وچ آہن مجمل کل تفصیلاں طول طویلاں، لوح محفوظ کنواں روشن ہویاں مثل کندیلاں، وچ سفیلاں نال چراغاں شمس گلیندے اکثر قوم رزیلاں، گھڑن دلیلاں، غلام محمد او تمثیلاں سمجھیاں بہت کلیلاں، خاص خلیلاں، حضور آ گئے۔ حدیث دیاں کتاباں اٹھا کے ویکھو، سینکڑوں حدیث دیاں کتاباں موجود ہے، کائنات دا کوئی ذرہ ایسا نہیں سی جڑا حضور دی آمد تے خوش نہیں ہویا، حضور آ گئے، حضور آ گئے۔